قولیں دے والی صلی اللہ علیہ وسلم عید دی نماز پڑھن جاندے نے حضرت بلال حبشی نیزہ پکڑ کے اگے اگے ٹردے نے میرے آقا شہنشاہ دو عالم بن کے حضرت بلال حبشی دے نال نال جا رہے صحابہ جلوس بنا کے میرے نبی دے نال جا رہے نوجوانوں بزرگاں نے لکھے آئے ایک دن سرکاری دی نماز پڑھن مدینہ دی گلی چ جا رہے ایک چھوٹا جہا بچہ انہیں کپڑے بھی گندے پائے نالے روئی جاندا ہے میرے نبی کریم تو گزروں نے نبی کریم نو پہچانے نہیں سید عالم بچے دے قریب ہے میرے آقا فرما بیٹا جی دا دن رونا کیوں ہے بچے نے میرے نبی نو پہچانیا کوئی نہیں کہن لگا انہاں والے عقید سان بچے پہ عیداں مناون جاندے نے کوئی اپنے باپ دے کندھیاں تے بیٹھ کے جا رہا ہے کوئی اونٹ تے بیٹھ کے جا رہا ہے کوئی گھوڑے تے بیٹھ کے جا رہا ہے میں یتیم میرا باپ کوئی نہیں لوکاں دے بچیاں نو اپنے باپ نہ جاندا ویکھنا مینوں باپ دی یاد آئی اج کدے میرا بھی باپ زندہ ہوندا او نماز عید پڑھی جانی ہے تساں تے میں قبرستان دے اندر جانا ہے جا کے ویکھیا جے او جنہاں دے ماپے ٹر گئے نے عید دا خوشی دا دیہاڑا ہے پر او ماپیاں دیاں قبراں تے بیٹھ کے روندے ہون گے اے ماپے اسی رب دی دولت نعمت نے اے دنیا تو ٹر بھی جاؤن انہاں دیاں کمیاں پوریاں نہیں ہوندیاں خوشی آ جائے یا غم آ جائے یاداں انہاں دیاں ہوندیاں نے نوجوانوں مدینے دا بچہ یتیمی دی حالت وچ روئی جا رہا عید دن اپنے باپ نو یاد کر کے روئی جا رہا نالے کہندا ہوے گا عید والے دن روندیاں چھڈ عید والے دن روندیاں چھڈ کے ماہی ٹر گیوں دیس پر آئے مڑ مڑ عیداں آن محمد پر جان والے نہیں آئے نوجوانوں کہنے لگا میرا باپ کوئی نہیں میں یتیم میرا ہویا جو کوئی نہ نوجوانوں اپنے باپ نے یاد کر کے روئی جا رہے پوچھو آج جنہ دے باپ ٹر گئے نہیں رب کعبہ دی قسم ہے او باپ زندے آن انج لگتا جی میں سارا بازار ہی میرا ہے اپنے باپ جوندے آن انج لگتا جی میں سارے بازار دے کھڑونے میرے نجدے دے ہاتھ رکھیا مل جانا ہے کیونکہ باپ لے دیندے نہیں وہ اپنے باپ دیاں موجاں ہی وکھریاں ہوندیاں بچہ کہنے لگا جی میرا باپ شہید ہو گیا ہے میری ماں نے دوسری شادی کر لی ہے میرے سوتیلے باپ نے میری میراث سے بھی قبضہ کر کے میں نے گھر چ نکال دیتا ہے میں مدینہ دی گلی چ رولتا پیا پھر نام آئی کہ ماں مرے تے مکہ دے ویر مرن تیڑا ویلا کہ باپ مرے محمد بخشا کہ مک جاتا جے میلا دیوالی نے بچے نو سینے نال لایا فرمایا بیٹا خوش آ جاؤ کی ہویا جے تیرا باپ کوئی نہیں آج تو محمد تیرا باپ آج تو بعد محمد تیرا باپ آج تو بعد عائشہ تیری ماں ہے فرمایا فاطمہ تیری بہن ہے علی تیرا چاچا لگ جائے حسن تے حسین تیرے بھائی لگ دینے تیرے نبی عید دی نماز پڑھن نہیں گئے اس بچے نو اپنے گھر لے آگے فرمایا نو حسنین کریمین دے کپڑے پہنا دیو اس بچے نو غسل کرایا گیا انہوں نوے کپڑے پہنائے گئے انہوں سرما لگا کے کنگھی بھی کیتی گئی نوجوانوں بچے نو سجایا گیا بچہ ہن پہچانے تھے کملی والے نے میرے نبی نے بچے نو اپنے موڑیاں تے بٹھا لیا وہ بچہ نوجوانوں عیدگاہ ول ٹردا جا رہا نالے کہندا ہے او محبوب حبیب ربانا تے حامی روز حشر
کردا آپ یتیم یتیماں دائی ہاتھ سرے تے کردا بچہ مدینے دی گلیاں چ میرے نبی دے قدیاں تے بیٹھ کے جا رہے ہو نالے شاہ جی کہندا لوگو او میرے نصیب ویکھو میں یتیم پر آج تو محمد میرا ابو جے آشا میری ماں لگ دیجے سارے بچے دے مدینے دے بچے اس بچے دے مقدرہ دے ناؤں دے پہ کر دینے نوجوانوں بیلا گزر دا جا رہے میرے نبیوں سے بچے نو باپ بن کے پہ پال دینے پر جس دن میرے نبی دا بھی سال ہویا جس دن کملی والے دنیا تو پردہ کیتا میرے آقا دا جنازہ ٹریا وہ بچہ مدینے دی گلیاں دی مٹی اپنے سر چپاندا ہے نالے ٹکرا مار مار کے روندا ہے کہندا لوگوں میرا آسرا کون بنے گا ہن میں کنوں اپنے آکھیا کراں گا کہن لگا جو میں دوجی وار یتیم ہو گیا آج اے ربا کس نو سناواں اے درد دلے دا سارا دردی میرا درد بڑا بن والا بچہ میرے نبی دے جنازے نہ روندا جا رہا حضرت صدیق اکبر نے جفا مار کے سینے دے نال لایا فرمایا بچیا رونا میں کملی والے بھی کمی تے پوری نہیں کر سکدا اج تو بعد تینوں باپ بن کے میں پالاں گا انہیں ساری زندگی میرے ابو بکر صدیق دے نال گزاری صدیق اکبر نو باپ انہوں ماں والیاں شفقتاں دیندے رہے جوانوں میرے نبی نے دسیا جدوں عید دیہڑا آ جائے انہاں یتیماں تے مسکیناں نو نہ بھول جایا جے انہاں غریب بیوہ عورتاں نو بھول نہ جایا جے اج میرے تواڈے واسطے سبق بھی ہے فلسطین دے یتیم بچے انہاں دیاں روندیاں تصویراں نہیں ویکھیاں جا رہیاں جنہاں تے اسرائیل ظلم ڈھا رہے ہیں اج مینوں تانوں عید دیہڑا سبق پیا دیندا ہے کہ کچھ بھی نہ کر سکو اج انہاں مسکیناں تے یتیماں نو اپنی دعاواں دے اندر یاد رکھے آج اج جڑا امت دے اندر حال ہو گیا ہے نوجوانوں ایتھے ساری امت نے کٹھے ہو کے ساری امت دے غم وڈانے سن پر ساڈے کولوں رل کے ایک اسرائیل تے ایک فلسطین نہیں بچایا جا رہا ایک اسرائیل دے کولوں سانو اپنے مومن بھرا نہیں چھڑائے جا رہے اسے واسطے میں اکثر پڑھیا کرنا وا کہ اج دین نبی دا کوئی مانگ یتیمان روے تے خود لاوے کہ ہووے کوئی عمر پیارا روندے نو گل لاوے